ایویں رل دین لوکی تیرے نال تینو رب نے بنایا بے مثال سونیا ایویں رل دین لوکی تیرے نال ایویں رل دین لوکی تیرے نال تسی جے بلاؤ آقا روح ٹر پیندے نے تسی جے بلاؤ آقا روح ٹر پیندے نے ہتھاں وچ روڑے بھی درود پڑھ لیندے نے ہتھاں وچ روڑے بھی درود پڑھ لیندے نے تیرے گن گن دساں کی کمال تیرے گن گن دساں کی کمال ابن یعقوب کو اللہ نے صورت بخشی ابن یعقوب کو اللہ نے صورت بخشی اور مسیحا کو مسیحائی کی طاقت بخشی ہر نبی کو کوئی قیمت کوئی دولت بخشی میرے سرکار کو بے پردہ زیارت بخشی تیرے گن گن دساں کی کمال تیرے گن گن دساں کی کمال تیرے گن گن دساں کی کمال سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے گلزار قدس کا گل رنگی ادا کہوں درمان درد بلبل شیدا کہوں تجھے اللہ رے تیرے جسم منور کتابشیں ہے راہ میرے شاہ میں کیا کیا کہوں تجھے لیکن رضا نے ختم سخن اس پہ کر دیا خالق کا بندہ خلق کا آقا کہوں تجھے تیرے گن گن دساں کی تیرے گن گن دساں کی کمال سونیا تینو رب نے بنایا تینو رب نے بنایا بے مثال سونیا ایویں رل دین لوکی تیرے نال بھلا ہووے آقا تیری رحمتاں دی اکھ دا بھلا ہووے آقا تیری رحمتاں دی اکھ دا ایویں کوئی غریباں دے خیال نہیں ہو رکھدا ایویں کوئی غریباں دے خیال نہیں ہو رکھدا جیویں رکھے تو غلاماں دے خیال سونیا جیویں رکھے تو غلاماں دے خیال میرے حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اذا دخلت الشوکۃ فی رجل احدکم اجد المہا او کما قال صلی اللہ علیہ وسلم حضور نے فرمایا تم میں سے جب بھی کسی کے پاؤں کے اندر کانٹا بھی چبھتا ہے اجد المہا اس کا درد مجھے محسوس ہوتا ہے کانٹا امتی کو لگتا ہے درد مصطفیٰ کو محسوس ہوتا ہے ایویں رکھے تو غلامہ جیویں رکھے تو غلامہ دے خیال بھلا ہووے آقا تیری بھلا ہووے آقا تیری رحمتاں دی اکھ دا ایویں کوئی غریباں دے خیال نہیں ہو رکھدا جیویں رکھے تو غلاماں دے خیال سونیا جیویں رکھے تو غلاماں دے خیال سونیا ایویں رل دین لوکی تیرے نال